بھکھیاں نو روٹی تے تسیاں نو بانی کھلانا بلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم آیا یتیمان دیون تسلی آیا یتیمان دیون تسلی یتیمان گلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وآلہ وسلم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين وقال الله تبارك وتعالى في مقام آخر ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا ماں ایک باغ بہشت دا بوٹا
تے ٹھنڈی ہے جس دی چھاں اے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں در در دھگے ملنی انہاں نوں تے مر جائے جنہاں دی ماں اے در در دھگے پینے انہاں نوں تے مر جائے جنہاں دی ماں اے اب دستارا ماں پیو پیارا تے جاوے چھڑ جنہاں نوں اے وسدا ملک تمامی دی سے اے وسدا ملک تمامی دی سے اتے قبرستان انہاں نوں ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات کبریائی بڑائی یکتاہی شہنشاہی بادشاہی اللہ مالک الالام دی ذات عالیہ مقدسہ رفیعہ دے واسطے نے درود و سلام امام الانبیاء فخر الانبیاء امام اعظم مرشد اعظم نبی رحمت رحمت کل ہادی سبل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں تو صحباب دے سامنے جنہ آیات مبارکہ دا کچھ حصہ میں تو صحباب دے سامنے تلاوت فرمایا ہے ان دے اندر اللہ رب العزت نے یتامیٰ دا تذکرہ فرمایا ہے اور بہت ساری ایسی آیات نے کئی ایک ایسے مقامات نے جنات دے اندر اللہ مالک الالام نے یتیمہ دا تذکرہ یتیمہ دے حقوق یتیمہ دے حصیاں دے متعلق رہنمائی فرمائی ہے یتیم کنوں کیا جانتا ہے یتیم ہے کون معاشرے دے اندر بلکہ شریعت دے اندر یتیم اس بچے نو گنیا جاندا ہے جن دے بچپن دے اندر بلوغت تو پہلے باپ دنیا تو رخصت ہو جاوے رحلت فرما جاوے فوت ہو جاوے ایسے بچے نو یتیم کیا جاندا ہے یتیمی والا دکھ بہت بڑا دکھ ہے اور دور جہلیت اندر میری اور تساں دے مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے یتیم در در دے دھکے کھا رہے سی یتیم لاوارث بے سہارا انہیں کو کہ لوگاں نے انہاں دے حق مارنے نو گناہ نہیں سی سمجھیا حق مارن نو لوگی ثواب سمجھی بیٹھے سی اور اس دور اندر یتیم زیادہ ہویا کرتے سی ان دی وجہ ایسی کہ عرب معاشرے دے اندر بہت زیادہ لڑائی جنگوں کے تال قتل و غارت ہویا کرتی سی چھوٹی چھوٹی گل تو لوگ ایک دوسرے دے قتل کرن تک چلے جاندے پھر یتیم بھی زیادہ اور یتیمی دا دکھ اس قدر زیادہ ہویا کرتا ہے کہ دنیا دنیا تمام نعمت اگر اکٹھیاں کتیاں جان اس بچے دے سامنے رکھیاں جان جس بچے دا باپ انہوں چھڑ کر کے چلا گیا رخصت ہو گیا فوت ہو گیا اس بچے نو پوچھئے کہ بچیا تیرے حالات کی نے تیری صورتحال گنج دیئے
تیرا وقت کنج گزردا پیا ہے، تیرے لمحات کیویں چل رہے نے، تے او بچہ آہ بھر کے ٹھنڈی آہ بھر کے ساہ لے کے کہے گا اے کاش کہ اج ابا زندہ۔ اور یتیمی دا دکھ اس قدر زیادہ ہویا کردا ہے، جدو بچہ کسی بچیاں دے اندر کھیلدا ہے نا، بچے سائیکل لے کے چل رہے نے، مختلف اشیاء شادی بیاہ دے موقع دے مختلف چیزاں لے کر کے وکھاندے نے، اے بچہ ویکھ کر کے آ بھر کے کہندا ہے اے کاش کہ میرا ابا زندہ، او میرا بھائی، او میری بہن جنہاں دا باپ دنیا تو چلا گیا، انہاں نوں پریشانی تے ہے وے، لیکن انی پریشانی نہیں، کیونکہ نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ترمذی پاک اندر روایت موجود ہے، میں پچھلے جمعے میں ذکر کی تھی، جس بندے نو کوئی دکھ پہنچے، کوئی پریشانی پہنچے، اور نبی پاک دے دکھاں نو یاد کر لوے، ان دے دکھ ہلکے ہو جایا کرتے نے۔ یتیمی دا دکھ، یتیمی دا غم، باپ دا چلے جانا، باپ دا رخصت ہو جانا، خوشیاں دے ویلے ماپیاں دا بہتا یاد آنا، یہ فطری عمل ہے، لیکن میرے اور تساں دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس فرمان کو سامنے رکھئے، ایک طرف دنیا دی یتیمی ہے، ایک وقت دے اندر معاشرے دے تانے نے، ایک سیڈ دے معاشرے دیاں دھنگیاں دے گالانے، دھگے نے معاشرے دے، دوسری طرف میرے نبی پاک دے فرمان کہ جنوں دکھ پہنچے وہ میں محمد دے دکھانو یاد کر لوے، اگر کوئی میرا بھائی یتیم ہے، اگر کوئی میری بہن یتیم ہے، جنوں بابے دکھا بھی لوڑے، جنی ویندی ہے کہ میرا بابا زندہ ہوندا، اج میرے لاڑ تے میرے نخرے اٹھاندا، اج میرے کپڑیاں دے مختلف رنگاں دے سوٹ آندے، او جیری بہن اپنے جہیز تک دے بابا دا انتظار کر دیئے، او میرے نبی پاک دی یتیمی نو ویکھے، نبی پاک دی یتیمی کنج دیئے، اج کوئی بچہ یتیم ہوندے 10 سال دی عمر اندر، اج کوئی بچہ فوت ہوندے، بچے دا والد دنیا تو جاندے، بچے دی عمر 4 سال دی ہوندیے، بچے نے باپ نو ویکھ لیا، باپ نے بیٹے نو ویکھ لیا، بیٹی نے بابے دے چہرے نو تک لیا، بیٹی نے باپ نو ویکھ لیا، باپ نے بیٹی نو ویکھ لیا، لیکن میرے نبی پاک دے دکھ کس قدر آلہ آیا وے، ادھر ویکھیا جے نبی پاک لے دنیا تے نہیں آئے، نبی پاک ماں دے پیٹ اندر نے، ماں دے جسم اندر موجود نے، ادھر بابا عبداللہ قبر دی پیٹ اندر چلا گیا وے، اللہ اکبر کبیرہ، وہ دکھ وے، نہ باپ نے بیٹے دا چہرہ تکیا ہے، نہ بیٹا باپ نو ویکھ سکیا وے، میرے باپ دی شکل و صورت کنج دیئے، بیٹے دا چن جیا چہرہ باپ بھی نہیں ویکھ کر کے گیا، اللہ اکبر کبیرہ، پھر او وقت بھی آیا ہے، ماں جی آمنہ نو اللہ نے خوش خبریاں سنائیاں نے، ادھر میرے نبی پاک دنیا تے تشریف لے کر کے آئے نے، ماں جی نے ایک نظر دکھائی بیٹے دے، ایک نظر بیٹے نو ویکھے آئے، ایک نظر بیٹے دے چہرے نو تکے آئے، خوشی محسوس ہوئی ہے، دوسری سیڈ تے خامد دی جدائی یاد آ گئی ہے، اور لوگوں بے عورتاں جھان دیاں نے سرتاج دی جدائی کی ہوندی ہے، او بے عورت جن دی شادی والے چند مہینے گزرے ہول، چند
چند لمحے گزرے ہون چند مہینیاں تو بعد خامد دنیا تو چلا جائے اس عورت نو پوچھو بیوگی کی ہوندیے اللہ اکبر کبیرہ میرے نبی دے چہرے نو دکھایا ہے مسکرا پئیاں نے پھر لمحات یاد آئے نے لوگی میرے محمد نو پوچھن گے کہ اندہ باپ کتے وے میرا باپ میرا بیٹا لوگاں دیاں بچیاں دیاں خوشیاں ویکھے گا باپ دی یاد ستائے گی باپ دی یاد آئے گی اللہ اکبر کبیرہ رون لگ گئیاں نے کہن والی کہن دیئے نہیں آمنا اگر تیرا سہاگ لٹ گیا ہے تے پھر کی ہویا اللہ نے تیرا سہارا محمد دے دے چھڑے آوے اللہ اکبر کبیرہ یار تو کیس بات دا پوچھنا جاننے تے پوچھو زورت دے کھلو جندہ خامد چلا گیا جی دنیا دے سامنے موہ کھان جو گی نہیں دی لوکی تانے دے دے کے مہار دیندائی بچے آواز دے مزدوری کرن دے قابل نہیں دی اے عورت بار نکلے لوکاں دیا زبانہ کھل جاندیاں نے زبانہ دیا لگامہ کھل جاندیاں نے مانو اے وقت یاد آیا وے دوسرا جدوں عرب معاشرے دے اندر کوئی بچہ پیدا ہوندہ نا کی ہوندہ دیہاتوں عورتاں دیاں دیہاتوں تائیاں چل کر کے آندیاں بچے لے کر کے جاندیاں عرب معاشرے اندر رواج سی بچیاں نو شہران تو پنڈاں دی در بھیجا جاندہ تاکہ بچے مضبوط ہو جان پنڈاں دی آب و ہوا سخت ہویا کر دیئے بچے جسمانی طور تے طاقتور بن جان ادھر دائیاں میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ بولو یار کوئی دکھ تکلیف آوے کوئی گناہ زیادہ ہو جان تے درود پڑھو اللہ تعالیٰ دکھانوں میں دود کر دائے تے پھر خوشی اندر اضافے نیکیاں بھی نے درجات بھی بلند ہوندے نے پڑھو محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دائیاں آئیاں نے ایک دائی ماں جی ہمنا دے گول بھی آئیے آ کر کے میرے نبی دا چہرہ تک آئے چان جیا چہرہ ویکھیا خوش ہو جان دیئے نبی پاک دا چہرہ تک آیا تے خوش ہو گئیے دوسرا سوال اس دائی نے کیتا ہے میں ہمنا دے گلو آمنا اندہ باپ کتے وے تے ماں جی آہ بھر کر کے کہندیاں نے باپ تے دنیا تو چلا گیا ہے اچھا بچہ یتیم میں یتیم سمجھ کر کے دائی چھڑ کے چلی گئی ہے پھر ایک دائی آئی دائیاں دیا رہیاں یتیم چھڑ سمجھ کر کے چھڑ کے چلیاں جاندیاں آخر کر حلیمہ بھی آئی ہے دائی بن کے آئی ہے ویکھے آئے بچے دا چہرہ تے خوبصورت ہے چان جیا چہرہ ہے لیکن پھر سوال ہوئی ہے بچے دا باپ کتے وے باپ دنیا تو چلا گیا وے باپ دنیا تو رخصت ہو گیا ہے بچہ یتیم ہے ماں حلیمہ بھی کہندیاں نہیں پتہ نہیں یتیم بچے کو کچھ ملے کہ نہ ملے خامد ول ٹر گئیاں نے مشورہ کیتا ہے میں نون دل کر دے کہ میں سے بچے نو لے جاواں لیکن یتیم بچہ کی کریے ہو سکتا ہے کہ اور بچہ ملے کہ نہ ملے اللہ اکبر کبیرہ خامد نے مشورہ دیتا ہے نی حلیمہ اٹھا لے اللہ شاید ان دی وجہ کر کے رزق دے دیوی بچے نو لے آوے اللہ اکبر کبیرہ انج کر کے حلیمہ نے بچے نو گودی لے آئی میرے سونے محبوب نو گودی لے آئی یتیم بچے نو گودی لے دی وجہ کر کے اس سواری جری لے کر کے آئی سی اس سواری تے بیٹھیے جدو بیٹھ کر کے واپس جان لگی قبیلے دی طرف دائیاں نے روک کر کے گیا وے حلیمہ گل سن لے جدو آئیاں سے
تیرے کول بھی بچہ کوئی نہیں سی تیری گودی بھی خالی سی ساڈی گودی بھی خالی سی اسی انتظار کردیاں رہیاں تیری سواری دا ہن تیرے کول بھی بچہ ہے انج کر اپنی سواری نو لے کر کے پہلے چلی جا تینوں تھوڑی دیر لگے گی اسی تیرے پیچھے آ جاواں گیاں ہن انتظار کوئی نہیں کرنا اللہ اکبر کبیرہ ماں نے بچے دیاں برکتاں تے نظر پا لئی سی حلیمہ کہندی ہے ٹھیک ہے انتظار نہ کریا جے چلو جلدی جلدی چلیے ادھر تائیاں نے جناب اپنی سواری تے بیٹھ کر کے سفر شروع کیتا ہے ادھر میری ماں حلیمہ نے بھی سفر شروع کیتا ہے کی ویکھیا او سواری جری چلن دے قابل نہیں سی او سواری جری بالکل رفتہ رفتہ چل دی سی خرم خرم پیر چک دی سی او سواری اندر انج کرنٹ آیا ہے جی میں تیز بجلی چلیا کر دیئے تیز ہو گئی ہے ہن دائیاں نے سوال کیتا نی حلیمہ جدو آئی سے ساڑھے سہارے تے چل کر کے آئی سے ایستا ایستا اسی انتظار کر دیا سے ہن کی ہوئے تیزی ٹر پئیے کہن والا بڑی پیاری گل کر دائی نکیری دنیا دی دولت چھپائی جانیے نکیری دنیا دی دولت چھپائی جانیے کانو اینی دیر سواری نو دڑائی جانیے نکیری دنیا دی دولت چھپائی جانیے کانو اینی دیر سواری نو دڑائی جانیے ماں حلیمہ کہندیے نی جندی کوئی نہ مثال بے مثال لبیا سانو آمنہ دی گودی وچوں لال لبیا نی جندی کوئی نہ مثال بے مثال لبیا آمنہ دی گودی وچوں لال لبیا اس لال نو میں سینے نال لائی جانیاں تائیوں اینی دیر سواری نو دڑائی جانیاں نی تسی چھاڑ دیتا یتیم جان کے یتیمہ نو دھکے دین والے میرے بھائی یتیمہ نو بے سہارا تے بے آسیا چھڑن والے بھائی یتیمہ دا حق مارن والے بھائی یتیم نل برکتہ ہندیاں نے ماں جی حلیمہ کہندی ہوئے گی نی تساں چھاڑ دیتا یتیم جان کے میں چک لیا دلان دا حکیم جان کے آدھی جگ دا میں گودی وچ پائی جانیاں تائیوں اینی تیز دا چنوں دڑائی جانیاں اللہ اکبر کبیرہ اے ماں حلیمہ لے کر کے میرے محمد نو گھر گئیاں نے میرے سونے نبی نو لے کر کے گھر گئیاں نے کہندیاں نے میں اپنے بچے نو دودھ نہیں سی پلا سکتی میرا بچہ بھوک دی وجہ کر کے رات روندا سی نہ خود سوندا سی نہ سون دیندا سی اج محمد دی برکت دی وجہ کر کے میرے بچے نے بھی رج پیتا ہے محمد علیہ السلام نے بھی رج پیتا ہے اللہ اکبر کبیرہ پھر روایات اندر آندا ہے خامند ڈاچی تلے بیٹھا ہے دودھ دون لگیا ہے خود بھی رج کے پیتا ہے ماں حلیمہ نے بھی رج کے پیتا ہے او ڈاچی جری کمزور تو کمزور سی جری دودھ دیندی کوئی نہیں سی او برتنی بھری جاندی ہے نبی پاک دیاں برکتاں دی وجہ کر کے اللہ اکبر کبیرہ پھر او وقت آیا او دنیا جہان دی مسکینو او یتیم بھائیو یتیم بہنوں گل سنیا جی
او میری ماں بھی گل سنے جڑے یتیماں دی وجہ کر کے او میری بہن بھی گل نو توجہ دے نال سنو جڑی یتیم بچیاں دی وجہ کر کے اپنی جوانی دا تے لگا دیندی اے جانی جاندی تے چلی جائے میرے بچیاں تے مصیبت نہ آئے میں مزدوریاں کرانگی محنتاں کر کے بچیاں دا پیٹ پالانگی اللہ اکبر کبیرہ نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایسی بیوہ جندہ خامد فوت ہو جائے جندہ سر دا تاج چلیا جائے اور نوی شادی نہیں کر دی یتیم بچیاں دی وجہ کر کے بچیاں دی محبت دی وجہ کر کے نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جنت دا دروازہ بھی میں کھلانا ہے جنت اندر پہلے میں محمد نے جانا ہے لیکن میرے جان تو پہلی عورت تے پھردی ہوئے گی وہ عورت کون ہے وہ بیوہ عورت یتیمہ دا خیال کرن والی مسکینہ دا خیال کرن والی ایسی عورت جندہ چہرہ جوانی بڑھاپے اندر تبدیل ہو گئی لیکن یتیمہ نو پریشانی نہیں آن دیتی اللہ اکبر کبیرہ نبی پاک چھوٹے جنے علیہ 5 سال دی عمر ہوئی ہے ماں جی آمنہ انج کر کے اپنے محمد نو ملن واسے آئیاں نے نبی پاک نو ملیاں پھر لے کر کے واپس جان لگیاں نے اللہ اکبر کبیرہ مقام ابواد پہنچے نے نبی پاک اپنی ماں جی دے نال نے ادھر ویکھیا جے دنیا والیو کی حالات نے کی واقعات نے مقام ابواد نبی پاک پہنچے نے تے ماں جی دی طبیعت خراب ہو جاندی ہے یار ایک یتیم بچہ ہے ایک ماں ہے تے ایسی جگہ تے تشریف فرمانے جتے کوئی جانن والا بھی کوئی نہیں دا انج کر کے آخری وقت آگے ہماں جیدہ اللہ اکبر کبیرہ کہنے والا کہندہ مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیش خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا آگیا وقت جدائیاں والا تے درد ہنجو جاری میت کول اکلا ہی روے یار جندہ باپ دنیا تو گیا ہے باپ دا چہرہ نہیں دکھا سکیا اج ماں 6-5 سالاں تو بعد ملنے آئی ہے 6 سال دی عمر بچے دی ماں بھی جدائیاں دن دی پئیے کی حالات ہونگے کی لمحات گزر دے ہونگے میرے محمد تے میت کول اکلا ہی روے تے چھم چھم آنسو جاری ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم حالاں وچ پردیس کیوں آ گیا وقت جدائیاں والا تے ویکھے پئی یتیم نبی نو ماں جی آمنہ انج کر کے اپنے بیٹے دے چہرے نو ویکھ دی پئی تے ویکھے پئی یتیم نبی نو لگیاں ہون جدائیاں چھم چھم انترو باہر آیاں تے درد بات نہ سنائیاں اے عمر تیری وچ برکت ہووے اے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی
ویکھ نہ گیا بابل تینو تے ٹر چلی اجمائی ویکھنا آسان نصیب نہ ہویا تے بخت بلند ستارہ ویکھنا تیری صورت گیا تیرا باپ پیارا اے ہوئی وجائے اللہ رب العزت اپنے پیغمبر نو مخاطب کر کے فرماندے نے الم یجدک یتیما فآوا جوانی دی عمر اندر نہیں پہنچے حالے بچپن لڑکپن دی عمر نہیں پہنچے ماں بھی جدائیاں دے گئی ہے باپ بھی جدائیاں دے کے چلا گیا ہے الم یجدک یتیما فآوا سونیا تینو یتیم پاکے بھی اسی تینو جگہ دیتی ہے اللہ اکبر کبیرہ اگے فرمایا وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونیا نبیا یتیم نو دھکے نہ دیا جے یتیم نو بے سہارا نہ چھڑیا جے سہارا بن گے میرے پیغمبر ایسے حالات اندر جدوں جناب یتیم بھی آمنے یتیماں نو دھکے بھی مل دینے لوکی ظلم بھی کردہ پیاوے ایسے لمحات اندر میرے نبی یتیماں دا کنج سہارا بننے نبی پاک حضرت محمد رسول اللہ لوکاں نو درس دین دینے لوکاں نو سکھان دینے یتیماں نہ خیال کریا جے یتیماں نال پیار کریا جے یتیماں دے سر سے ہاتھ رکھیا جے او مسکیناں دے بیواواں دا خیال کریا جے اللہ اکبر کبیرہ مینوں حدیث یاد آئی نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جرا بندہ یتیم دا سہارا بندہ ہے جرا بندہ یتیم دا وارث بن جاندہ ہے یتیم نو کھلاندہ بھی ہے پلاندہ بھی ہے پہناندہ بھی ہے مکمل طور تے ان دی پرورش کردہ ہے تربیت کردہ ہے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا آنا و کافل الیتیم کہاتین یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا یتیمہ دا خیال کرنے والا مسکینہ دا خیال کرنے والا یتیمہ دی کفالت کرنے والا بندہ انج میرے نال ہوئے گا جی میں دو انگلیاں نال جنت چاہی دی ہے جنت دا اصول چاہی دا ہے پھر نبی پاک دی رفاقت چاہی دیئے تے یتیمہ دا خیال کرو مسکینہ دا خیال کرو یار پتہ نہیں بچیاں تے محنت کیتی جانے ہاں اپنے بیٹے نو کھوائی جانے ہاں پلائی جانے ہاں قسمت دی گل ہے پتہ نہیں بچیاں نے سہارا بننا بھی ہے کہ نہیں بننا پر آپ پہ اندر آگے دھکے دے کے باہر نہ کٹ دین انجتے بھی حالات لوگوں تے آیا کر دینے باپ نو کھنگ لگیے بچیاں نے جناب 4 پہ چک کے باہر رکھ چھڑیے میری بیوی تنگ ہوندیے میرے بچے تیری وجہ تو سو نہیں سکتے یار بچیاں دا خیال کر بچیاں نو کھلا بچیاں نو پلا نالے نبی پاک دی حدیث سمجھ کر کے سنت سمجھ کر کے یتیمہ دا سہارا بن کل نبی پاک دی رفاقت مل جائے گی جنت اندر گوانڈ مل جائے گا نبی پاک دا آج ساڑھے اندر ہر بندہ خواہش کرتا ہے جناب اچھی کوٹی ہوئے پھر کسی اچھے بندے دے نال میرا گھر ہوئے اللہ اکبر یار اس بندے دی عظمت دے کیا کہنے نے کیا اس بندے دی شان ہے جنہوں جنت بھی ملیے نال نبی پاک دا ساتھ بھی نسل اللہ اکبر کبیرہ خدا نو منانا محمد نے دسیا کہہ دیو صلی اللہ خدا نو منانا محمد نے دسیا دیدار پانا محمد نے دسیا بھکیا نو روٹی تے تسیا نو بانی کھلانا بلانا محمد نے دسیا
صلی اللہ علیہ وسلم آیا یتیمان دیوان تسلی آیا یتیمان دیوان تسلی یتیمان گلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وآلہ وسلم اج توفیق ملی اج ہمت آ گئی اج اللہ پاک نے دولت دیتی یتیم دا سہارا بن گیا ہے کدی بھی یتیم نو احسان نہ جتلائی اے نہ ہوئے کہ یتیم جوانی دی دلیز دے پیر رکھے تے تو کمیں اوئے نا جندہ میں کھلاندہ دے پلاندہ رہا جندہ میں سہارا بندہ رہا یار یتیم بچے دا خیال کر کے یتیمہ دے احسان کر کے احسان جتلایا جنا کرنا کیے اللہ دا قرآن کہندے انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا کھلاؤ پلاؤ نا کسے یتیم نو پہنا دیو نا تے شکریہ دی امید نہ رکھیا جے اے نہ کیا جے کہ کل نو بدلے لوانگا کل نو مینوں کھلائے پلائے گا اللہ اکبر کبیرہ ایسا بندہ جران یتیم تے نیکی کردا ہے پھر نیکی نو جتلاندا ہے سنیا جے میرے نبی پاک نے فرمایا ہے لا يدخل الجنت لا يدخل الجنت منان ایسا بندہ جن نے کسے تے احسان کیتا احسان کرنے دے بعد پھر لوکاں نو دسیا اس بندے نو تانے دیتے احسان جتلایا بھی کہ میں تینوں کھلاندا پلاندا رہا نبی پاک فرماتے نے ایسا بندہ جنت اندر داخل نہیں ہو سکتا ایسے بندے دی اللہ جنت نو حرام کر دیندہ ہے یتیم نو کھلان پلان دا موقع ملے آئی ہمت مل گئی ہے توفیق مل گئی ہے یتیم نو کھلان دی تے نالی اللہ نو بلند کر لیا کر او دعا کریا کر جری میرے بابے ابراہیم علیہ السلام نے کی دی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ میں نے کی کر لئیے اللہ قبول فرما لے یتیم دا سہارا بن گیا ہے کسے بیوہ دا خیال کر لگ گیا ہے کسے یتیم دا آسرا بن کر کے ان دی تعلیم و تربیت دا خیال کر لگ گیا ہے احسان نہ کری اللہ اکبر کبیرہ میرے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود بھی یتیمہ دا خیال کر دے تے یتیمہ دی خیال کرن دی تلقین کر دے ادھر ویکھیا جے جنگے موتا دا موقع ہے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے اصحاب نو روانہ کیتا ہے سیدنا زید سیدنا عبداللہ بن رواحہ سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ سپہ سالار بنایا ہے زید پہلے کمانڈر بنے گا پھر عبداللہ بن رواحہ بنے گا پھر جعفر رضی اللہ تعالیٰ عنہ کمانڈر بنن گے ادھر ویکھیا جے میدان اندر پہنچ گئے نے جہاد کر دے بہنے اللہ دے نبی دی ترتیب دے مطابق زید بھی شہید ہو گیا ہے عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ انج کر کے جھنڈا آیا ہے سیدنا جعفر بن ابی طالب دے ہاتھ اندر جھنڈا پکڑے آئے سپہ سالار بنے کافر ظلم کر دینے تشدد کر دینے سیدنا جعفر دا ہاتھ کٹ جاندے سیدنا جعفر نے اس جھنڈے نو دوسرے ہاتھ اندر پکڑے آئے پھر جہاد لگے نے پھر کا ظالمہ نے
کافران نے دوسرا ہاتھ بھی کٹ دیتا ہے، حتیٰ کہ دونوں ہاتھ کٹ گئے نے، شہید ہو گئے نے۔ اللہ دے پیغمبر دے کول اللہ نے خبراں پہنچائیاں نے، تواڈے تینے سپاہ سالار شہید ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ماں جی عائشہ فرماندیاں نے میں حجرے تانوں ویندی پیاں، نبی پاک فوری پریشان ہو جاندے نے۔ نبی پاک نے خبر دیتی صحابہ نو، صحابہ بھی پریشان ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر اٹھ کر کے میرے پیغمبر سیدنا جعفر دے گھر گئے نے، کی ویکھے آئے او بیوی اپنے خامن دے انتظار کر دی پئیے، میرا خامن جہاد تو واپس آئے گا۔ او لوگوں تانوں خبر ہے نا، کسے دے خامن نے دبئی تو آنا ہوئے، کسے دے باپ نے سعودیہ تو واپس آنا ہوئے، کنیاں تانگاں دیاں نے بیگم نو، کنے چاہوں دے نے بیٹیاں نو، کنیاں امیداں دیاں نے بیٹیاں نو۔ اج باپ آئے گا ساریاں خیشاں پوریاں کر لوانگیاں، اج باپ نو کرلا ماران گے، کرلا مار کے کہاں گے بابا فلاں چیز ضرورت ہے، بابا فوری دے دے گا۔ یار جدو بچہ یتیم ہوئے نا، اس بندے دے اس بچے کلو پچھو، اس بچے کلو پچھو بچے یتیمی دا کی دکھ ہویا کردائے۔ باپ دے جا بچیاں نو ہوندے نے، اج بابا آئے گا، بابا مزدور کیوں نہ ہوئے، بابا لکھاں تے کروڑاں دا مالک کیوں نہ ہوئے، بچے دی ایک ایک خواہش تے نظر ہوندی ہے۔ میرے بیٹے نے کیا ہے، میری بیٹی نے حق منگے آئے، میری بیٹی نے سوال کیتا ہے، میری جان چلی جائے تن من دی قربانی دینی پوے بابا دیندا ہے بچیاں دے واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک حضرت محمد رسول اللہ سیدنا جعفر دے گھر آئے نے، کی ویکھے آئے کہ بیوی انتظار اندر ہے، بچے بھی انتظار اندر نے۔ بیوی نو بلایا تے کہندے نے بچے کتھے نے، بچیاں نو بلا کر کے یتیماں نال میرے محبوب پاک نے پیار کیتا ہے، نالے اپنے گھر فرمان جاری کر کے فرماندے نے اسناؤ آل یاسر، یاسر دی آل واسطے، یاسر دے بچیاں واسطے کھانے دے انتظام کرو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی نے یتیمہ دا انج سارا بن کے وکھایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دوسری جگہ ہے جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، او شخصیت ہے، او نبی پاک دا صحابی ہے، جدو تک یتیم نو کول نہ بھاندے اس ویلے تک کھانا نہیں سکھاندے۔ عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک نے تربیت جدی کی دیئے، فرمایا اس وقت تک کھانا نہیں کھاندے جدو تک یتیم لب کے نال نہیں بھالیں دے، کھانا نہیں کھوا دیں دے۔ اج سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جہاد جان لگے نے، غزوہ ہوتے جان لگے نے، اپنے بیٹے عبداللہ نو بلاندے نے۔ عبداللہ دو نصیحتاں یاد رکھی، ایک نصیحت دے وے میرے تے قرض بہت ہے وہ قرض اتار دیں، دوسری نصیحت دے وے تیریاں 7 بہناں نے، اوہ بہناں والے او خیال کریا جے، 7 بہناں نے انہاں دا خیال کری، انہاں دی جوانی دا بھی خیال کری، انہاں دی تربیت دا بھی خیال کری۔ اللہ اکبر کبیرہ۔ جابر فرماندے نے میں نے اپنے باپ دی اس نصیحت دے عمل کیتا، اس وصیت دے عمل کیتا، میں جوان ہون دے باوجود ایک جناب بیوہ عورت نال شادی کی تھی۔ نبی پاک پوچھ دینے وہ جابر جوانی دے لمحات نہیں کسے جوان عورت نال شادی کر لیندہ تیری زندگی خوشگوار ہو جاندی، سکون اندر اضافہ ہو جاندہ۔ جابر فرما دینے اللہ دے نبی جی میرے بابا نصیحت کر کے گئے سی، کی نصیحت کی سی 7 بہناں نے،
بہناں دا خیال کری نبی پاک جی میریاں کچھ بہناں چھوٹیاں بھی سی کچھ بہناں وڈیاں سی میں چھوٹیاں بہناں دی تربیت واسطے ایسی عورت انتخاب کیتا جیری عورت میریاں بہناں دی تربیت کر سکے اللہ اکبر کبیرہ ہادی نبی نے یتیمہ دا سہارا بنوالے نبی نے کنج خیال کیتا یتیمہ دا جابر نے فرماندے نے جابر کوئی سواری ویچنا چاہنا ہے اجرا تیرے گلوٹے منو ویچ دے میں خریدنا چاہنا وا ہاں ویچنا چاہنا وا حالات کمزور نے نبی پاک سپا سالار ایسے نے حکمران ایسے نے امام ایسے نے ہر ایک بندے دے نظرے ہر ایک صحابی دے نظرے ہاں ویچنا چاہنا وا کی دی لینا ہی 400 درہم لینے نے ٹھیک ہے میں دینو تیاراں اللہ دے نبی ایک شرط ہے میں تنو اودوں دیاں گا جو تو مدینے واپس پہنچ جاؤں گے ٹھیک ہے شرط منظور ہے ادھر نبی پاک مدینے پہنچے نے یتیم دے گلوں سواری لینی ہے نبی پاک نے درہم بھی مقرر ہو گئے نے قیمت بھی مقرر ہو گئی ہے 400 درہم بلال نو دے کر کے کہندے نے اوہ بلال جا جا کر کے میرے جابر نو دے دے نالے انہوں گمی نبی پاک فرماندے نے سواری بھی رکھ لے کل جہاد دے جائیں گا جہاد کریں گا میں تیرے ثواب اندر شریک ہو جاؤں گا یتیم دا خیال بھی ایسا کہ یتیم دا دکھ نہ ونڈیے یتیم دا خیال ایسا کہ یتیم نو دکھ نہ پہنچے یتیمی یاد نہ آئے باپ یاد نہ آئے سہارا بھی بن گئے احسان بھی نہیں جلسا اللہ اکبر کبیرہ میرے بھائی آج یتیم بچیاں دے یتیم بھائیاں دے یتیم بہناں دا خیال کرو تے کل اللہ دے پیغمبر دی رفاقت مل جائے گی یار جدو ماں باپ دنیا تو ٹر جانا یہ اس بندے نو ہی قدر ہوندی ہے جن دے ماں باپ دنیا تو ٹر گئے پوچھو کسے یتیم نو اے ماں دی قدر کی ہوندی ہے باپ دی قدر کی ہوندی ہے ایڈیاں گوڑیاں جگ دے چھاواں لبدیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ دے چھاواں لبدیاں نہیں ٹر جان جے گوار تے ماواں لبدیاں نہیں ماں دے وانگوں کن درد ونڈھانا اے ماں دے وانگوں کن درد ونڈھانا ایویں بوا کھڑ گیا کن آنا ایویں رولا پا نکاواں لبدیاں نہیں ٹر جان جے گوار تے ماواں لبدیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ٹر جان جے گوار تے ماواں لبدیاں نہیں یتیمہ دا سہارا بنو یتیمہ دا خیال کرو اللہ رب العزت میں نور تسانو یتیمہ دا مسکینہ دا بیواہ عورتاں دا خیال کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین